ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظ قیدا وناصر دلیلا وعناحتا تسکنہ ورزقات وعن وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب العوائج یا حجاب ام المصائب اللہ عبادت قبول فرما، پریشانیاں دور فرما، نیک حاجات پورے فرما، جو مریض ان صحت عطا فرما، جو قیدی ہیں رہائی عطا فرما۔ میرے مالک جملہ مومنین دور دور تو رہے دے، جتنے نیک ارادے پورے فرما۔ بانی مجلس میرے بھائی دے سایو محنت قبول فرما، مالک انچ اتفاق بخش، ایک دوجے دے دکھ ونڈاون دی توفیق عطا فرما۔ انہاں دے جتنے مرحومین ٹر گئے ذکر دا ثواب نہ دینا وہ ہماری دج فرما، صغیرہ و کبیرہ گناہ معاف فرما، کروڑاں دی حق دعائے وارث دا ظہور فرما، زیارت دے قابل بنا، زیارت تو مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات سارے حضرات۔ عبادت کرو، ایک صلوات اور پڑھو۔ حاضر ہو جناب؟ ہونے نال ہی تساں آسے پاسے دیکھنے تو سارا ڈیکی میں سننا میری طرفوں تساں بہتر جان دے ہو۔ اس ہکے گل دی سختی ہے کہ میرے پاسے ویکھو، اگوں ہاتھ بن کے باؤ تے کھول کے باؤ، وہ تھوڑی مرضی بے جڑا ذاکر تھوڑے نال اتنی رعایت کرے ہوں دے نال تساں بھی تھوڑی جی رعایت کرو بے کم از کم ہوں دے پاسے۔ اور میرے پاسے ویکھن دا مطلب کوئی میرا وکھرا کم نہیں، جڑا ذکر تسی سننا ہے وہ میں شروع کر دیتا ہے۔ جڑا بندہ دیواراں ویکھنا ہے وہ مرضی کرے جی، میں کچھ بھی نہیں آکھ سکتا، لیکن تکلیف ہوندی ہے اس گل دی کہ جڑا بندہ صفاں وچ کھلو کی بھی نماز نہ پڑھے، اس نے بندہ کیا آکھ سکتا ہے؟ آ گئے ہو تو پھر کوشش کرو اپنی اپنی ڈیوٹی حصے دی کرو۔ اتنے نہ کوئی سفارش چل دی ہے، اتنے ہر کوئی سائیں نہ ڈائریکٹ ہے، جتے خود سائیں موجود ہیں اور وہ تھوڑی نیت نو جان دیں، کون کتھوں آیا ہے تے کیوں آیا ہے۔ اور چلو سامنے آ گئے تے اس قسم دے جملے کدی کدی سامنے آندے تے میں آدھا پیا جڑے دور دور تو آزادار بانیان آ رہے ہیں رستے دے وچ حسین لائیو بھی سن رہے حسین، تو میں سید ہو کے منت پیا کریں نا، گھروں جدہ بھی ٹریں حسنات شاہ واسطے نہ ٹریں، حسین واسطے ٹریں۔ پھر توقیر شاہ واسطے ٹرنے تو پھر ثواب ختم، اگر شبیر واسطے ٹرنے ہیں تو پھر اتنا مل سی کہ سنبھال ہی نہ سکتے۔ بول ناراض تو نہیں ہو گئے جی؟ ہو گئے ہو تو خیر ہے، میں ٹھیک ہی آکھ رہے ہیں جناب۔ جس بندے دی نگاہ میرے پاسے جی، پہلا جملہ میں جناب دے حوالے پہ کرے نا، کیونکہ میں سوچا ہی میں جی کہ علمداری کربلا اس دا ٹائٹل ہے جی، تو میرا دل چاہتا ہے کہ میں علمداری کربلا ہی پڑھا جی۔ ان دے وچ دو گلاں ان دے بعد میں مسائب شروع کریں دا پیا جی۔ حاضر ہو جناب جی؟ پہلا جملہ جناب دا توجہ چاہساں کہ علی مرتضیٰ نے حضور دی زبان چوسی، پہلے لعاب حجت خدا دی ایک گل سنو۔ ایک بندے آکھے یہ میں گلاں کر لیتے، میرے مولا علی علیہ السلام پہ فرمائندن وہ تو بیٹا میرے پاس دیکھ رہے ہیں، میرا مولا علی علیہ السلام اس بندے نو آکھ رہے ہیں فضول گلاں کر رہے ہیں، قرآن پڑھ لے۔ اس وقت میں تو پڑھیا ہی کوئی نہیں، میرا مولا فرمایا میں پڑھاواں؟ اس وقت جی پڑھاؤ۔ میرے مولا انہیں آکھا قیدہ لیا، جڑا قیدے تو پڑھیا ہوئے او آدھے قیدہ لیا۔ علی اس ویلے ہائی جدہ حرف ہی کوئی نن جی۔ بسم اللہ جی۔ میرا مولا فرمایا میں پڑھاواں؟ میرے حال ویکھنا بھئی میں پڑھاواں؟ اس وقت جی پڑھاؤ۔ میرے مولا فرمایا زبان انج کر،
توجہ چاہتا بھائی بیٹا میرے پاس ویکھو یار، میں صرف ایک گل کی کہ میرے پاس ویکھو. میرا مولا پہ فرمیندے میں تینوں قرآن پڑھاواں. ہو سکے جی پڑھاؤ. میرا مولا فرمائے زبان کڈ. اس انج کی تھی میرے مولا اپنی زبان تے انگلی لا کے ان دی زبان تے لئی. وہ آدھے مولا اپنی زبان تے انگلی لا کے جدوں میری زبان تے لئی میں حافظ قرآن ہوں. ہن مینوں جواب دیو جن دے لعاب دی اتنی تاثیر ہے. اے صرف انج کرنا ہے اتنی تاثیر ہے. ہن اگلی گل سنو. علی علیہ السلام نے زبان چوسی. علی علیہ السلام نے حضور دی زبان چوسی. حسن مجتبیٰ زبان چوسی. کریم کربلا علیہ السلام نے زبان چوسی. سر چاہتے میرے پاس ویک جس گھر تے ہوتے علم لگا ہوئے بندہ میری گل سمجھے. علی مرتضیٰ علیہ السلام، حسن مجتبیٰ علیہ السلام، کریم کربلا علیہ السلام، انہاں تریہاں نے حضور دی زبان چوسیے تے جائیں انہاں تریہاں دی زبان چوسیے وہ کو عباس آدھے. گل ختم. مضمون جاندے گل پہ ونجے وہ ذاکر نہیں ہوتا. یہ ذاکر دا کام ہے. اس مضمون کو 3 گھنٹے پڑھنا ہے، اس نو کتھوں کٹ کے پڑھنا ہے تے 10 منٹ پڑھنا ہے. کیا خیال ہے؟ یہ ساری ڈیوٹی شامل ہے. آبانی آکھے تسی جی آدھا گھنٹہ پڑھو 40 منٹ تے ذاکر آکھے نہیں جی میرا مضمون تو 2 گھنٹے دے. وہ تے کم خراب ہے نا جی. بہرحال توجہ ہے؟ حاضر بیٹھو جی. وہ ایک گل ہے کہ میرے پاس ویکھو، اگلی ہور گل ہی کوئی نہیں. جس بندے دی دید میرے پاس ہے. توجہ ہے؟ حاضر ہو جی؟ بسم اللہ. جائیں انہاں تریہاں دی زبان چوسی. وہ سنو عباس آدھیں. 2 بندہ نے بحث کی تھی. ایک آنکھے علمہ والا افضل ہے، دوسرے آنکھے نہیں سلمان فارسی افضل ہے. جس بندے آنکھے سلمان فارسی افضل ہے وہ بندہ گھر چلا گیا. رات نو ستا انہیں خواب ڈٹھا تے خواب دے دوران سیدہ بی بی ملے تے بی بی جلالی چاہ کے آکھے تو آکھے کہ اے سلمان افضل ہے میرے غازی کول. بی بی آدھی کائنات دے جس بندے نو میرا علمہ والا تکے وہ سلمان نہ بن جاوے تو میں دعا کیوں منگی ہے؟ توجہ ہے یا نہیں؟ رخ بدل آ رہے ہیں جی. غیر معصوم دے 3 گلاں کر کے یہ 2 کر چکا جی. تیسری گل ختم. غیر معصوم بیٹا سرکی جان دے تسی میرے پاس دیکھو، میرے ال دیکھو، میری طرف دیکھو. اردو میں سمجھ آتی ہے؟ بس ہونے ہی تو ہوتے تھے میں کچھ بھی نہیں آکھ سکتے. توجہ سندھی چاہتے ہیں مجھو ڈس. توجہ ہے؟ جائیں بندے دی نگاہ میرے پاس ہے دیکھن دا تعلق کی سونا نہ لے. میں سید ہو، میں یہ نہیں کہ میرے پاس ہے صرف یا میرے تک کی. جتنی دیر مجلس امام نے صرف سننا ہے. تھک جاؤ تو باہر چلے جاؤ، صحیح کڈو. ٹھیک ہے نا جی؟ غیر معصوم دے ہتھاں تے بوسا دیونا منع ہے، سختی نال منع ہے. تسی غیر معصوم دے ہتھاں تے بوسا اگر بوسا دیونا بھی ہے تو اس پاسوں نہیں، اس پاسے کیونکہ اس دا تعلق کی شبیر دی ذریعہ نال ہے. ٹھیک ہے نا جی؟ جی بسم اللہ. اور چلو اگلی گالی میسیج میں کر رہا ہوں کیونکہ اتھوں رخ بدلیں دا پیا. علم نو ٹچ نہیں کرنا اگر وضو نہیں تھا. کوئی سمجھ یہ ہے؟ او یہ ہکو میسیج لے وائن تے بڑی گل ہے. ہاں یہ ہکو ہی لے وائن. اس ویلے علم نو ہاتھ لاؤنے جدو وضو ہوئے. وضو نہیں تو ہاتھ نہیں لاؤنا. اے علم ہے جی تو انہوں سلام ہی کرنا ہے تے وضو ہی نہیں تے انج کر لاؤ. ہاتھ بھی نہیں لاؤنا تیرا بوسا بھی ہو گیا. کوئی سن دے پہ ہو یا نہیں؟ جی بسم اللہ جی. غیر معصوم دے ہتھاں تے بوسا دیونا منع ہے، منع ہے. ایویں ہے علی المرتضیٰ علیہ السلام، حسن مجتبیٰ علیہ السلام، کریم کربلا علیہ السلام، امام زین العابدین علیہ السلام،
امام محمد باقر علیہ السلام میں 5 امام جندے ہتھاں تے بوسا دے مینوں کو عباس آ دے مہربانی جناب گل تو مک گئی ہے تھیں تسی پیچھے رہ گئے ہو گل میں کر گیا اگر تسی نہیں پہنچے تو مزید میں ایک لفظ تھوڑی آسانی واسطے آدھا کہ ہاتھ چمدے کیوں آئے نہیں اجے بھی نہیں پہنچے چلو اشارہ ایک ایسی زبان ہے جو ہر بولی والا سمجھ لیندہ ہے ای 5 امام غازی دے ہاتھ کیوں چمدے ہیں چلو ہون پہنچ گیا جی تو ہے نہ کرے تو کسی دا قیدی نہیں لیکن میں کتاب پڑھے ہے بھی ایک رومن دی قسم ہے میرے مولا فرمائندے جڑا ساڑھے غم میں ہے کر دے ان دا نام رومن والا درج ہو ویندے جڑا غمگین چہرہ بنا لوے ان دا نام بھی رومن درج ہو ویندے تو سب میں نے جواب دے ہو میں پیا دا کہ ہاتھ چمدے اس واسطے ہیں کہ کربلا دے وچ ان دے بازوں بولو جی بابا جی بازو قلم ہوئے سن یہ ہے نا صحیح میں قربان تھی ونجا ماتمی ازادار بیٹھے ہو میں کو مولا دے پاک ممبر دی قسم جدہ مظلوم کربلا نے ٹورے ہے یہ 2 شہید ہیں جس نے وکھرے رنگ کریم کربلا ٹورے ہے ایک علی اکبر سرکار ایک میرا علمہ والا شہید اے علی اکبر نے ہی ٹورے ہے ہون جا نہیں ویکھنا انہوں پتہ نہیں میں کی پڑھ رہا ہوں اے علی اکبر نہیں ٹورے ہے تو اپنے دور دا محمد ہے میں تینوں ٹورنا ہے تین ٹورنا ہے تین لامنا ہے میں چامنا ہے تیرے بغیر نبدی میری نانے بغیر نہیں نبدی یہ ساریاں گلاں کر کے تے حسین انج آکھے ہے ٹور ونج ویکھ کے نہیں آکھے تے جدوں عباس دے ٹورن دا ٹائم ہے میرے مولا ڈٹھا بھی نہیں تے بولے بھی نہیں آکھاں آکھ دے میں جملہ جڑے رون دے پہ چلو ہوئے بندے میری کل سمجھو اے جدو غازی نو ٹورے ہیں نا بس صرف انج کیتا ہے یہ تو انہوں پتہ ہے جن غازی ٹورے ہے جی بسم اللہ جن بندے دی نگاہ میرے پاس ہے غازی گھوڑے تے چڑھے 9 لکھ اگے بھجے علمہ والے آکھے دوڑو نہیں میں لڑنا نہیں جتنا میں لڑنا ہے بدلے علی دیاں دھیاں دے سا اس واسطے میں نہیں لڑنا کنارہ صاف کیتے ہیں دریا دے کنارے تے آئے علمہ والے آ کے مشک پانی دے بھی سٹی پانی چ سٹ کے اے صرف مسائب ہی پڑھا تے میں جتے پہنچ گیا تھے کم از کم 1 گھنٹہ چاہیے ہوں جتوں میں شروع کر کے پہنچ گیا تو انہوں پتہ ہے کہ کتنا مضمون ہے یہ تسی بہتر جان دے ہو ایک خشک مشک پانی سٹ کے انہوں نرم کیتا ہے نرم کر کے پھر انہوں بھرے ہے پانی نال بھر کے انہوں منہ بند کیتا ہے منہ بند کر کے مونڈے چپائی پھر عباس علیہ السلام نے اپنے ہتھاں نو ویکھے ہے میں صدقے تھے انج ویکھ کے تے فرمیندے تسی تارو گئے ہو بطول دے پتر دے ہوٹ خشکین اگلی گل سمجھنی ہے میرا علمہ علیہ شیر فرمیندے نے جڈاں مولا حسین میرے کو لاسن میں وعدہ پیا کردہ تسی میرے نال نہ ہو سو سونی تیاری کیتی ہے آغاز مجلس سے تقریباً ہر جی بابا میں نوکر مولا زندگی دراز کرے جی جولیے ودہو میں 2 وین کر چھوڑا تے انتظار مکا چھوڑا جی جس بندے دی دید میرے پاسے ماتمی ازادار بیٹھے ہو میں کو مولا دے پاک ممبر دی قسم علمہ والا گھوڑے تے چڑھے آئے علمہ والا بیٹا علمہ والا گھوڑے تے چڑھے آئے گھوڑے تے چڑھے تے مظلوم کربلا نے بلائے معصومہ جی بابا فرمیندن میرے قریب آ بی بی قریب ہے بابا حکم فرمیندن جڑے ٹائم دا چان اکبر لتھا ہے نا میری دید مک گئی میں تنو بلند کرے نا تو میں نے دس میرا ویر کتھے اے امام نے انج آئے انج نہیں اے انج آئے
मासूमा तेरा चाचा बाबा मेरा चाचा मैदान ही सोहना पे लगता है मेरा मौला धी दी पेशानी चुमकिया दे अपने दौर दा अलीज होया मंजर बनावे भाई ए मेरे देख ले बाबा मेरे चाचे घोड़ा टोरिया है फरमांदन बिस्मिल्लाह ये मेरे चाचे ने घोड़ा थोड़ा तेज टोरिया है फरमांदन माशाअल्लाह बाबा मेरे चाचे ने थोड़ियां वागा सज्जे मोड़ियां मातमी अजादार बैठे हो जब आखे ना वागा सज्जे मोड़ियां ते मेरा इमाम आदे चाचे ने दुआ कर मैं जुमला आखे थे कि मोमिन इकबोल क्या दे सैयदादा शबीर आखे चाचे ने दुआ कर इंशाअल्लाह खैर ना लावी जे बंदे दी दीद मेरे पास है मैं जुमला औखा पिया दा मेरा काम सिर्फ मिन्नत करना है तेरी तौहीन करना नहीं मेरा काम कि मैं तेनू लड़ के मुखातिब करा मेरा काम नहीं मेरा सिर्फ इतना काम है जो मैं मुखातिब कर सकदा इतना बड़ा मसाइब अगर तेरे दिमाग ते असर नहीं कर सकदा तो मैं तेनू कुछ भी नहीं आख सकदा ये मैं वो मसाइब पिया पढ़दा जिंदे बाद अली दियां धियां सुतियां ही नहीं हाँ हाँ जेड़ा बंदा बेख्याली करे मर्जी करे इवें बाबा मेरे चाचे ने घोड़ा टोरिया है ये हुण घोड़ा तेज टोरिया है हुण मेरे चाचे ने वागा सज्जे मोड़ियां हुण मेरे चाचे ने वागा खब्बे मोड़ियां थोड़े जे महक दा आवाज़ देवी जनाब जै बंदे दी दीद मेरे पासे अचानक में बीबी डेदी खड़ी ना ते हक्कल मार के आदि बाबा हुण मेरे चाचे ने वागा ढिलियां कीतियां ते अचानक बीबी आखे हाय मेरी किस्मत मेरा इमाम आदे क्या बनी आवाज़ आंदी है बाबा लुट पै गई है मेरे चाचे दा बाजो कलम हो गया हो जड़े बंदे वहन करके रोंदे पे आवाज़ आंदी है बाबा मेरे चाचे दा दूजा बाजो जी बाबा मैं नौकर मैं लखवारी आखा जड़ा बंदा अज तक नहीं रना अचानक मेरी सैन दी दीद पई है दुविया तकी तेरा क्या दिए बाबा लुट पै गई है मेरा चाचा लह गए जड़ा के चाचा लह गए शबीर जिवें धी को चाई खड़े हैं तिब्बे ते खड़ा क्या दिन तू अपने दो बहन मैं अपने दो बहन आवाज़ आंदी है तू असगर चा मैं गाजी चा जी बाबा मैं नौकर मैं लखवारिया आजादारां दा नौकर मैं मातमियां दा नौकर जेड़े बंदे वहन करके रोंदे पे हो मातमी आजादारां मैनू मौला दे पाक मिंबर दी कसम दीन लहा के मजलूम करबला मैदान दे विच तुर पिया है और मातमी आजादारां औखा जुमला पियादा औखा जुमला पियादा इतराज करने वाले तबेनुल हरमैन इची करेंदन या रिवायत में पढ़ी ते बंदा उत्थे भी इतराज कीता लफ्ज़ां दा मैं जामिन किताब दा मैं जामिन अगर किसी दे अकीदे ते जंग लगा होया तो मैं कुछ नहीं कर सकदा मैनू मौला दे पाक मिंबर दी कसम जदों शबीर मैदान ही चाहन इन्हां जालिमां ने क्या कीता है अब्बास दे कट्टे होए बाजों नेज़ा ते चाहन शबीर दे सामने हिला हिला किया दे नहीं है बाजुएन और जिन्ना दे मान करेंदा हमें जी बाबा मैं नौकर में लखवारी आखा मैं लखवारी जड़े बंदे हाय करके रोंदे पे हो मातमी आजादारों निगाह होवे जी बाबा नौकर मैं कहंदा पिया भाई मातमी आजादार बैठे हो मजलूम करबला औखे टुरे मैदान दे विच आए इवें पहुंचन मैदान विच मेरे इमाम ने खुशबू महसूस की थी औखे टुर के आए अली अकबर दे कोल आए गैरत मौला अब्बास दे कोल आए और मातमी आजादारों इवें पहुंचे अब्बास भी खुशबू तो महसूस किया है आवाज़ आंदी है पहुंच गए हो हाँ पहुंच गया और मातमी आजादारा दे मौला मेरी अखां साफ करो मैं देदा देखा गरीब किवें होंदे मैं देदा देखा गरीब किवें होंदे और मातमी आजादार बैठे हो मेरे इमाम ने अखां साफ की हैं अब्बास दी दीद पई है अब्बास दे मुंह चो निकला है हाय गरीबी मेरा इमाम आदे गादी गुरबत वैन क्यों करें आवाज आंदी है मौला तेरी गुरबत ते पिया रोना आवाज आंदी है मौला अल्लाह दे नाम ते दसो
جتنے شہید چڑھایا بھی تسائیں، لاشاں بھی تساں چاہیے، میں نو سوار بھی تساں کیتا ہے، میں لتھاں تے پہنچ گئے ہو، غازیاں دائی واسطے روندا جدا تساں لاسو کون تیمیاں جواز یہ غازی اساں رات دیا۔ جی بابا میں نوکر میں لکھواری کھاں جڑے بندے وین کر کے روندے پے ہو، اپنے ٹائم تو میں 1 منٹ تے نہیں پڑھنا، میں کدی سٹے سائٹی نو اپنے پیر تے ہاتھ لاوانی نہیں دیتا، اور اگر میں نو کوئی ہاتھ لاوے تو میں مضمون دی پرواہ نہیں کریں دا، میں اتھے ہی ممبر چھوڑے گا، آج میں اتھے جا کے چھوڑا، اے جنہیں سونا گریہ ہو گیا، آغاز مجلسی جتنا سونا مسائب ہو گیا، سیدہ بی بی راضی، اور میں منہ تے تعریف کرنا، میرا مولا فرمائے قتل دے برابر، لوگ تے بڑے خوش ہوندے منہ دی تعریف تے، میرا مولا فرمائے قتل دے برابر ہے منہ تے تعریف کرنا۔ لیکن میں اس حوالے نال کئی ممبر تے گل کر چکا، میں ایسے ہی میرا گھر ہے نا، پتہ نہیں کتنے سالوں تو میں پڑھ رہے ہیں، تسی جان دے ہو، میں جاندہ ایسے گھر بھی موجود ہیں جتھے پورا سال 2 رکعت نماز ہدیہ پڑھی ویندی، اور مجلے سالے دن 2 پڑھن واسطے ہر کوئی پڑھ لیندہ ہے، پورا سال 2 رکعت نماز، کہ سال دے بعد ساڑھا جلسہ ہے، پورا سال 2 رکعت نماز ڈیلی پڑھنی، روزانہ پڑھنی، جڑے بندے ہائے کر کے روندے پائے ہو، میرا امام آدھے غازی آواز آن دیئے جی بسم اللہ، آواز آن دیئے عباس میں تیری جی بسم اللہ میں تیری اکھاں صاف کرداں، اکھاں صاف ہویاں، او ماتمی ازاداراں مظلوم کربلا نے ڈٹھے، آواز آن دیئے غازی میں تیرے کل منگداں، غازی آدھے میں کیا دے ون جوگاں، میرا امام آدھے او منگداں جڑا 32 سال چھپا یہی، آواز آن دیئے مولا حکم، میرا امام آدھے منت لا میں نو سونی زبان نال ویر جو زاد، عباس چپ کر گیا، جڑے بندے وین کر کے روندے پہ آؤ، میرے پاس ویکھیں جڑے بندے اجاں تک نہیں انہوں نے، عباس دی اکھاں بس پہ ہیں، آواز آن دیئے مولا میں تو نو بھیرا سڑا، امام آدھے میرے دیکھ میں بطول دا پترہ، او ماتمی ازادہ رہا، عباس چپ کر گیا ہے، میرا امام آدھے رو نہیں، عباس میں سمجھدا تائیں میرے نال انج گزاری جی میں نانے نال بابے گزاری، تائیں میرے حکم تو بغیر قدم چاہیے کدی نہیں، لیکن میں دو دیکھ میں امامہ جڑی گل تو سوچ رہے ہیں میری انگلیاں چوے، جنہ بندہ ہے کی تھی یہ تھوڑی جی کوشش کریں بھائی، انہیں عباس نے ڈٹھا ہے، عباس دیا کھاں وسن لگ گئی ہیں، آوازاں دیا مولا میرے دو ہاتھ ہٹا گئے، میرا امام آدھے روندہ بیندے رسیندہ کیوں نہ ہے، آدھے مولا میں ڈٹھے جنت البقیہ ہے، میری ماں تیری ماں دی مزار تے گئی کھڑی ہے، تیری اماں دے وال کھلے ہوئے، آوازاں دیا ام البنین میرا حسین پیار، آوازاں یہ ماں راضی آئی وے میرا وفادار، آوازاں یہ سر چوبیرا تیرے بادی دی کہہ نہیں بنڑی، جی بابا میں نوکر میں لکھواری کھاں جڑے بندے وین کر کے روندے پے ہو، عباس دے منہ چوں نکلا ہے، ہائیو میرا حسین ویر، ہائیو میرا مظلوم ویر، ہائیو میرا بچنا مویا ویر، عباس نے 3 دفعہ سڑا ہے، عباس چپ کر گیا ہے، میرا امام آدھے غازی بول، آدھے تو امام میں تیرا نوکارا، اللہ دے نام تے دساؤ جدہ 3 دفعہ صدم زمین کیوں ہلی، میرا امام آدھا سر چیندہ تے خیمہ دو دے، جدہ عباس ڈٹھے آلیہ دے بال کھلے ہوئے، رو رو کیا دیئے تیری کہہ دن بھیڑا، جی بابا میں نوکر میں لکھواری اکھا، انتظار ختم، اجا میرے 4 منٹ باقی ہیں، کوشش کی تھی کر بھائی، جڑا بندہ آجا تھکا نہیں، میں سوچیں دا نہیں پیا، کوشش کرو بھائی، یہ جڑے 1-2 بندے بیٹھے ہو،
اگر مجلس ذہن تے نہ ہوئے تو پیچھے ہو کے بیٹھا ذاکر نو ٹینشن نہ دیتی کار غازی تو وڈا مصائب کھیڑا ہے اے میں مضمون کیوں شروع کیتا ہے تو اسی میرے کو پوچھے صرف اس دی وجہ تو نہیں صرف اے نہیں کہ لکھو ہے علمدار کربلا صرف اے نہیں میں نے مولا دی مزار دی قسم یہ وجہ کیا ہے جتھے عباس دی شہادت پڑی جاوے اتھے امام زمانہ ضرور ہوں دے میں اس واسطے پڑھے ہیں جی بابا میں نوکار بس مکہندہ پیاں بھائی عباس دے مونچو نکلا جی بسم اللہ عباس دے مونچو نکلا ہے حسین ویر میرا مظلوم ویر میرا بچنا مویا ویر جڑے بندے روندے پہ ہو اور بی بی آنکھے عباس میں تیری بہن عباس دے مونچو نکلا ہے ہائیو میری آلیہ بہن ہائیو میری بازارہ چرلن آلی بہن ہائیو میری قیدن بہن غیرت علیہ ایک منظر ہو جی آیا ہے مظلوم کربلا عباس کو مٹی تے سما کے اٹھ کھڑے خیام آلے پاس دے کیا دن کہندہ نال پئی بلیں دیئے مان مک گئے دی او غازی دنیا تو ٹور گی کہیں کو محنت ہی سمجھ آن دیئے جی بابا میں نوکر میں لکھوری اکھاں مظلوم کربلا نے 6 روایتیں مظلوم کربلا نے لاش کیوں نہیں چاہی 6 روایتاں اتھائیں بھی مکھا سکدا ایک وین پڑھ کے اپنے ٹائم دے اندر ممبر پہ چھوڑے نا پہلی روایت غازی منع کیتا ہے مولا نہ لائے ونجے چلو صحیح کڑو ہے تو 2 منٹاں دی گال غازی منع کیتا ہے نہ لائے ونجے دو جی روایت مولا میں وعدہ کیتے پانی آیا تے آساں مجلس ہی چاہ گئے تو مجلس سن بھائی 3 جی روایت آدھے علی دیاں دھیاں وال کھلے سن جڑے بندے روندے پہ ہو 4تھی روایت غازی منع کیتے مولا نہ لے ونجے ہوندی کی وجہ ہے میرا مولا فرمائندے کیڑی وجہ ہے او جڑے لفظ سن دے ہو میرا مولا فرمائندے کیڑی وجہ ہے آدھے مولا تیری محمد دی قسم ہے میری زندگی دا کوئی لمحہ نہیں علی دیاں دھیاں آوین تے میں استقبال واسطے نہ اٹھ آواز آندھی اللہ شکین گیوں میں اٹھن دے کعبے جی بابا میں نوکر میں لکھوری اکھاں مظلوم کربلا علم چاہے مشک چاہی کبیر چور پائن خیام دوی چاہیں ہمیں آکے رکھے آئے ہر بی بی روندی بھئی کوئی آدھی ہے برباد مدینہ کوئی بی بی آدھی ہے سنج مدینہ ساریاں بی بی ہمیں پہیاں کریں دیں مظلوم کربلا دی حالت کیڑی اے ہاتھیں بی بی آدھے کیا گلیں دے ہو امام آدھے آلیہ میری معصومہ بی بی آدھی ہے جنہاں پتہ لگے اپنے خیمے دو بھج پئی ہے مظلوم کربلا خیمہ دے دروازے تے آئے قیامت دا منظر ہے اصغر کو مٹی تے سمائی بیٹھی ہے رو کے بیٹھی آدھی ہے نہ پانی منگیا نہ میرے بابے دی کمر ٹوٹیا جدہ دید پئی ہے میرے مٹی تے جھاڑ پئی ہے پیو دے منہ دے دیکھ کے آدھی ہے میں کو معاف جا کا گل مک گئی ٹائم ہو گئی ہے بس 2 منٹ اتنا ہی ختم بھائی آواز آن دیئے بابا بابا آواز آن دیئے بابا میرا چاچا کیوں نہیں آیا آواز آن دیئے چاچا لہگی آئی غیرت علیہوں بی بی خیمہ دے دروازے تے آ کھڑی ہے رو رو کے کھڑی آ دیئے ہی کواری خیمے آ چاچا ساڑا کوئی نہیں رب دے سوا چاچا جی بابا میں نوکر میں لکھوری کھان رو رو کے بھیا دیئے جیندے شرم تو سورج نہیں چڑھیا او کھڑیے باج ردہ
جی بابا میں نوکر میں لکھواریا کھان جڑے بندے روندے پہ ہو وہ جنہیں ماتم کرنا ہے رو کیا دیا چاچا اور کسے نو مل نہ مل تیری مرضی چاچا میں نو تا ضرور مل آواز آن دیا کیوں رو رو کے کھڑیا دیا میں بنجڑا ہے شام تے نہیں ولنا میں نو ایک واری گل نال لاچا اللہ لعنت اللہ علیکم